ماہی طیبہ دیا راہی سدرا دیا ماہی طیبہ دیا راہی سدرا دیا اسما پھر سجائی تیرے نام دیں صدقہ حسنین دا کر دو نظر کرم صدقہ حسنین دا کر دو نظر کرم وہ دے منگتے دہائی تیرے نام دیں اے ماہی طیبہ دیا اے راہی سدرا دیا اسما پھر سجائی تیرے نام دیں صدقہ حسنین دا کر دو نظر کرم وہ دے منگتے دہائی تیرے نام دیں ماہی طیبہ دیا محبت نہ لاکھو سبحان اللہ جیڑے کہندے نے ارشاد کسرا گیا او انے کی جان تیرا مرتبہ یار جنہاں نو سمجھ آئیے آکھن سبحان اللہ اکھیاں والے رکھ دینے پہچان محمد دی جملہ سماعت کیجئے گا ستو والی دی زمین چلین والو جاگنے دا ثبوت دیجئے گا پہلی دوسری آدمی تو اس گاؤں دے اندر ہے تو پوری محبت دا میں طلبگار ہاں اکھیاں والے رکھ دینے پہچان محمد دی انے آدھی بلا جانے کی شان محمد دی جیڑے کہتے نے عرشاں تے کسرا گیا او انے کی جان تیرا مرتبہ عرش اعظم تے ہورا اورے دی اے گل اس کو اگے رسائی تیرے نام دیں ماہی طیبہ دیا گونج پا کے کہہ لو سارے ماہی طیبہ دیا راہی سدرا دیا کملی والے آ کمبلی دے کج پر دے او تینوں کملی دی چھاں دا واسطائی جس گود وچ ماں اشتیاق صاحب دی بولا بھائی دی دنیا تو چلی گئی ہے میں کہنا تیری ماں دنیا تے موجود ہے تیری ٹوٹتی پھر دی جنت ہے جس گود وچ تیرا ظہور ہویا اس پاگاں والی ماں دا واسطائی او جتھے تیرے شبیر دا خون ڈلیا اس جگہ اس تھان دا واسطائی او ربا بخش لے عیب گناہ میرے
ربا بخش لے گناہ میرے تینوں تیبہ دی گلی دا واسطائی او ماہی تیبہ دیا او راہی صدرہ دیا سما پھر سجائی تیرے نام دے صدقہ حسنین دا کر دو نظر کرم اور میرا غوثِ جلی خواجہ حیدر ولی تیرے ہی نام کو سبنا منظر ملے او دنیا تے بن جاندہ کامل ولی جن تسبیح پکائی جملہ سماعت کیجئے گا ستو والی دی زمین چلین والو جنہیں سینے تے جملہ لگے جاگنے دا ثبوت دیجئے گا اور محبت نال گجباجی کے سبحان اللہ دی صدا لگائیے گا میرا غوثِ جلی خواجہ حیدر ولی تیرے ہی نام تو سبڑا منظر ملے او دنیا تے بن جاندہ کامل ولی وہ جن تسبیح پکائی تیرے نام دے ماہی تیبہ دیا گونج پا کے کہہ لو سارے ماہی تیبہ دیا راہی صدرہ دیا اسما پھر سجائی تو سا کہنا ہے تیرے نام دی گج بج کے صدا لگانی ہے اسما پھر سجائی تیرے نام دے ماہی تیبہ دیا راہی صدرہ دیا اسما پھر سجائی تیرے نام دے حجموں دے ہار نینا دے گجرے بنا لواں ذکر رسول پاک دی محفل سجا لواں ماہی تیبہ دیا راہی صدرہ دیا اسما پھر سجائی تیرے نام دے صدقہ حسنین دا کر دو نظر کرم وہ دیں دے منگتے دہائی تیرے نام دے ماہی صدرہ دیا حمد و صلاة و بعد حضور نبی اکرم نبی مکرم شافع امام رسول محتشم محمد مصطفیٰ آقا احمد مجتبہ کے حضور ناز اپنی عقیدت محبت ارادت دا توفہ اور نظرانہ پیش کرن تو بعد حضور والد محترم دی بارگاہ اندر نہایت عقیدت نال حدیث سلام پیش کرنا تسی سارے حضرات بڑی دوروں نیڑیوں چل کے اس سرزمین دے اوتے آئیو تواڈا آونا اللہ مبارک فرمائے حضور ضیاء الامت دے در دے ٹکریاں دے صدقے انشاءاللہ میری کوشش ہے کہ میں تواڈے معیار دے مطابق اتراں میرے نہایت ہی بڑے ہی پیارے محبت والے جناب اشتیاق صاحب عرف بولا بھائی انہاں نے بڑی ہی محبت نال حکم فرمایا میں حاضر ہویا والدہ محترمہ انہاں دی دنیا تو رو پرواز ہوئی ماما دی بڑی شان ہے بڑا مقام ہے برادران اسلام بلا تمہید میں ایک گفتگو دا آغاز کرم وقت دے دامن چوی بڑا اختصار ہے میرے تو قبل حضرت صاحب علامہ توقیر چشتی صاحب دا نات خان بھائی بڑی پیاری حاضری لگوارے سن دیگر تسی سارے حضرات قاری سجاد صاحب بیٹھے نے تشریف فرمانے دل دیا تھا آگے رائیاں تو خوش آمدید بھی کہنا میرے تو سینئر بھی نے بڑے بھی نے اللہ تعالیٰ انہاں سارے دی محبت اپنے بارگاہ قبول فرماوے
برادران اسلام بات ہے کسی دا پتر قرآن دا قاری ہوئے نا قرآن دا حفظ کر لوے میری بات ساتھ انداز دے اندر میں تواڈے گوش گزار چند گزارشات کرنیاں نے تساں جاگنے دا ثبوت دینا ہے ماں دے حوالے دے نال کسی دا پتر قرآن دا قاری ہوئے تے ماپے نو ملدا ہے نورانی تاج کی ملدا ہے نورانی تاج دنیا دے اوتے ساریاں ماما میرے نبی دی ماں تے قربان سارے باپ میرے نبی دی باپ تے قربان بچے دا قرآن تیرا بچہ قرآن دا قاری بن جائے قرآن دا حافظ ہو جائے آج دے دور دے اندر میرے نبی دی ماں نو بھی لوگ گلاں کردے نے باپ نو بھی لوگ گلاں کردے نے میں انہاں نو یہ سمجھانا چاہنا وا برادران اسلام ذرا توجہ کر کے ویکھیا جے تیرا بچہ قرآن دا قاری ہوے سر دے اوتے بیٹا آرام نال بیٹھو سارے بیٹا توجہ نال میری گفتگو نو سماعت کرو انج سر تے انج دستار بنی جاندی ہے سر دے اوتے انج دستار رکھی جاندی ہے دستار بندیاں میرے تیرے ورگے بندے تھلے بیٹا آرام نال بیٹھو سارے میری گفتگو نو سماعت کرو انج بیٹھ کے دستار تے بن کے تے میرے تیرے ورگے تھلے بیٹھ کے نہ بندے تے انج ویندے نے تے ویکھ کے کہندے نے یار کڈا خوش نصیب ہے جدے پتر نے قرآن حفظ کیتا ہے جدے پتر نے قرآن حفظ میری بات نو سمجھن دی کوشش کریا جے جدے پتر نے قرآن حفظ کیتا ہے تے پتہ کریاں پتہ چلدا ہے اللہ دے نبی نے فرمایا کہ قیامت دا دن ہوے گا کچھ او لوگ ہون گے جنہاں دے سر تے نورانی تاج ہون گے تے چن تے سورج تو بھی زیادہ چمکدار ہون گے بڑی شان بڑے مقام بڑے رتبے نال جدو آون گے نا تے دیکھن والے رشک کرن گے اور پوچھن گے یار اے کون ہے اے کیڑی خاتون ہے اے مائی کون ہے اے بندہ کون ہے جدے سر تے ایڈا نورانی تاج ہے پتہ کریاں پتہ چلے گا اے او وے جنہاں دے پتر نے قرآن حفظ کیتا ہے جنہاں دے پتر نے قرآن حفظ کیتا ہے یار پتر ہوے تیرا حضرت صاحب بڑی پیاری تواڈی آواز اللہ سلامت رکھے پتر ہوئے تیرا پتر ہوئے کسی عالم دین دا پتر ہوئے کسی غوث دا کتب دا عبدال دا اوتاد دا اسفیاء اتقیاء وچوں کسے دا بھی قرآن دا قاری ہوئے ماپے نو ملے نورانی تاج ذرا غور کر کے دیکھی یار وہ جنہ دا پتر صاحب قرآن ہے جے مکہ جامن تے قرآن مکہ اندر جے مدینہ جامن تے قرآن مدینہ اندر جے غار حرا تے قرآن غار حرا تے جے غار ثور تے قرآن غار ثور تے جے غصبات تے اندر تے قرآن غصبات تے اندر رب کعبہ کی قسم اٹھا کے کہنا وا وہ پتر تیرا ہوئے قرآن دا قاری ہوئے ماپے نو ملے نورانی تاج اور جنہ دا پتر صاحب قرآن ہے جنہ دا پتر جے مکہ دے اندر قرآن مکہ دے اندر جے مدینہ دے اندر قرآن مدینہ دے اندر رب کعبہ کی قسم اٹھا کے کہنا وا وہ تیرے پتر دے ماں دے باپ دا اے مقام ہے جنہ دا پتر صاحب قرآن ہے وہ دی ماں دی کی شان ہوئے گی وہ دے باپ دا کی مقام ہوئے گا کی عظمت مترتبہ ہوئے گا میں تینوں دستا جاما کوئی وزیر اپنی وزارت دی کرسی تے بیٹھا ہوئے کوئی مشیر اپنی مشارت دی کرسی تے بیٹھا ہوئے کوئی بڑا صدر اپنی صدارت دی کرسی تے بیٹھا ہوئے او دے سینے دے اندر ماں دی محبت ہوئے نا او دے سینے وچ ماں دا پیار ہوئے تے جدوں ماں آ جاندی ہے یا پیو آ جاندا ہے نا تے اپنی کرسی تو اٹھ جاندا ہے اٹھ کے تے اپنی ماں تے اپنے باپ دا استقبال کردا ہے اور استقبال کر کے نا تے دنیا والیاں نو دسدا ہے اوے پتہ جی کون ہے جناب کون ہے فرماتے نے میری ماں ہے او ماما والے محبت نہ لاکھو سبحان اللہ جدی ماں دندہ ہے ماں دا ادب تے احترام کریا کرو پریترن سارے آکھو سبحان اللہ فرمایا کہ کون ماں خطیب خطابت دی کرسی تے بیٹھا ہوئے پیو آ جاوے ماں آ جاوے تے بڑے ادب نال اٹھ کے تے اپنی ماں دے باپ دا استقبال کردا ہے یار میں تینوں میرے ایک مفتی اسلم رضوی صاحب نے بیرا شریف دے اندر آپ فرماتے ہوندے نے کہ بندے دے پہنچن وچ کوئی قید ہو سکدی ہے بندے دے جسم دے پہنچن وچ کوئی حدود و قیود ہو سکدیاں نے تصور دے پہنچن وچ کوئی قید نہیں تصور جتھے مرضی لے تو ایتھے بیٹھا تصور بھاویں سدرۃ المنتہا تے لے جا تصور دے پہنچن وچ کوئی قید نہیں میں تانوں تصور دے دنیا وچ مدینہ شریف وچ لے کے جانا چاہنا وا بڑی طرح سے ایک باری سارے آکھو نا سبحان اللہ آؤ مسلمانوں ذرا توجہ کریا جے کوئی صدر اپنی صدارت دی کرسی تے بیٹھا ہووے کوئی وزیر اپنی وزارت دی کرسی تے بیٹھا ہووے وہ دنیا والے جدوں او دی ماں آ جاندی ہے اپنی ماں دا استقبال کردا ہے اپنے باپ دا استقبال کردا ہے مدینے دی گل سناواں
مدینے دی سرزمین اللہ دا نبی اپنی مسند دے بیٹھے نے اپنی مسند دے بیٹھ کے صحابانوں خطاب پہ کر دینے اللہ اللہ میرے نبی دی ماں نہیں میرے نبی دی ماں دنیا تو ٹر گئی ہے اللہ دے نبی ماں نو یاد کر کے روندے نے اچانک صحابہ بھی بیٹھے نے دائی حلیمہ یاد آدیاں نے اللہ دے نبی نے اپنا خطاب چھڑے آئے اپنی دائی دے استقبال لئی کھلو جاندے نے جدو اللہ دا نبی کھلو جاندے نے صحابہ بھی یار دے ادب وچ کھلو جاندے نے دائی جان ٹڑیاں ٹڑیاں آؤندیاں نے اللہ دے نبی نے کھلو کے اپنی دائی دا استقبال کیتا ہے اوے ماما والے میرے نبی دی دائی دا مقام ویکھیا جے دائی جان پین لگ دیاں نے اللہ دے نبی نے چادر پکڑی ہے اپنی دائی جان دے تھلے بچھا دیتی ہے وہ دنیا والے وہ ماما ادب کرن والے اے ادب اللہ دے نبی نے سکھایا ہے اے احترام اللہ دے نبی نے اپنی امت نو پلایا ہے اللہ دے نبی نے چادر بچھائی ہے دائی جان نو بٹھا دیتا ہے اور بٹھا کے صحابہ نو کہندے نے صحابہ او میری ماں نو گلاں کرن والے جدوں میری دائی دا اے مقام ہے پھر میری مائی دا کی مقام ہوئے گا میری دائی دا اے مقام ہے میری مائی دا کی مقام ہوئے گا آج میں اپنی دائی دا استقبال ہر شاہ چھاڑ کے پیا کرنا وا مسنتے بٹھا کے اپنی دائی نو پیا اب بٹھا رہے ہیں چادر بچھا کے فرمایا کہ میری دائی دا اے مقام ہے ماں دی کی شان ہوئے گی محبت نہ لاکھوں نہ سبحان اللہ تو میں تے جی عارف کھڑی دی بھی عکاسی کرنی آپ دے درد بھی خیرات لینی ہے عارف کری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے ماں دا وجود ہی بڑا اللہ ہے ماں دا وجود ہے بڑیاں عظمتاں والا بڑی شان والا جو ذوق ہوئے تے عارف کھڑی دے دربار تو خیرات لے آئیے ایڈیٹ لی سبحان اللہ یار پر اتنا لاکھوں سبحان اللہ بھی میرا حضرت شیخ مہدی الفاسی فرما دینے اللہ دے نبی دے پیاریاں دا اللہ دے نبی دا تذکرہ کر کے جدے سینے میں ٹھنڈ پہنچ دیو دے سینے میں دڑکن والا دن اللہ نے بندہ مومن دا دل بنا دیتا ہے ٹھیک سی ماشاءاللہ اللہ نے بندہ مومن دا دل بنا فرمایا کہ اگر تیرے سرکار دے پیاریاں دا تذکرہ کر کے سن کے تیرے سینے ٹھنڈ پہن دیئے تیرے سینے میں دڑکن والا دل اللہ نے بندہ مومن دا دل بنایا محبت نہ لاکھو سبحان اللہ حضور عرب کری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے ماں دا وجود عالم ماما والے اے ماما والے وہ جد ماما دے کل سے فریاد لجاندے اے مویا ماوا اے مویا ماوا والے رو رو آپ چپ کر جاندے رومی کشمیر فرما دے ماما والے کچھ سواد نہ مشری اندر
کہ میں کھنڈا بھی چکھے ڈٹھیاں پر اینا ساریاں چیزاں نالو گلاں مادیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالو گلاں مادیاں مٹھیاں عارف کھڑی فرما دین جنا دیاں ماواں مر جاندیاں نے نکرے لگ کے روندے نے کوئی حال سنن والا نہیں وہ کپڑا پھٹے تے لگے تروپا او یارو دل پھٹے کس سینا اے ماما باج اے ماما باج محمد بادشاہ کی مرنا کی جینا آلہ وجود حضرت سلطان باؤ سرکار کیڑا کیڑا بندہ جاندہ ہاتھے تیرا کے منو دسے نا حضرت سلطان باؤ سرکار جیڑا جاندہ ہاتھ بلند کر کے آکھو یار پریتنے لکھو ری آکھو سبحان اللہ کیوں ہلائی جلائی دے اللہ نے فرمایا تو کلمنا ایدیہم ایک تے پہلی گل اے وے کہ پہلی گل تے اے وے کہ تانو تاں ہلائی جلائی دے کہ بندہ جدو ہلدا جلدا رہے نا تے بندہ چست رہندا ہے تسی سست نہ ہو تے دوسری گل اے وے ہاتھ تاں اٹھائی دے نے کہ رب کہندا ہے تو کلمنا ایدیہم میں تواڈے ہتھاں نال گلاں کراں گا جدو تیری زبان چپ کر جاوے گی جدو تیری کوئی گل نہ کرے گا نہ تو سنے گا نہ تو بولے گا تو نہ تو دیکھ سکے گا رب فرماتا ہے تو کلمنا ایدیہم اسی تیرے ہتھاں نال گل کران گے تے جے تو آج ہاتھ اٹھا کے تے نعرے مارے گا یار دے تے تو قبر وچ جاویں گا بھی نعرے مار دے قبر وچ اٹھے گا بھی نعرے مار دے محبت نال آکھو سبحان اللہ حضرت سلطان باؤ سرکار کیڑی بندہ جان دے پریت نے کوئی آکھو نا سبحان آپ دی ماں نے آپ نو آکھیا کہ بیٹا اے جڑا علاقہ ہے نا مینوں ایتھے تیرے پیر دی خوشبو آندی ہے ویکھ ماں دی شان ویکھ ماں دا مقام بابے فرید نو کسے ماں نے آکھیا پتر تیری کدی تہجد قضا ہوئی ہے آکھیا ماں کدے نہیں ہوئی فرمایا بیٹا کدا کمال ہے ماں میرا کمال فرمایا تیرا کمال نہیں تیری ماں دا کمال ہے ماں تواڈا کیویں کمال فرمایا پتر جدو اج تک تیری ماں دی تہجد قضا نہیں ہوئی تیری کیویں ہو سکدی ہے جدو تیری ماں دی ساری عمر تہجد پڑھی ہے تو بھی پڑھیں گا حضرت سلطان باؤ سرکار آپ نو اشارہ ہو گیا بیٹا اس علاقے چ جا مینوں تیرے پیر دی خوشبو پئی ہوندی بس اختصار نال آپ ٹر پئے دبے دبے پاؤں آپ جدو اس علاقے ول گئے نا دریائے راوی آ گیا دریائے راوی دے کنارے دے اوتے ایک پنڈ سی چھوٹا جہا اس پنڈ دے اندر وقت دا غوث حضرت شاہ حبیب قادری علیہ رحمہ آپ بیٹھے نے بیٹا پوری توجہ نال میری گل نوں سماعت کریے گا ماں دا مقام ویکھ ماں دا وجود ویکھ ماں دا ادب تے احترام ویکھ آپ بیٹھ گئے جدو بیٹھے نا برادران اسلام تے بیٹھ کے تے آپ نے ویکھیا حضرت سلطان باؤ سرکار نے کہ آگ بڑی مچی ہے پانی ابلدا پیا تے بندے لینا چ لگے نے جیڑا بندہ ہوندا ہے ہاتھ ڈبوندا ہے ولی بن جاندا ہے ہاتھ ڈبوندا ہے ولی بن جاندا ہے آپ بھی لائن چ لگ گئے جدو واری آئی نا ہاتھ ڈبو کے ولی بنن دی تے آپ نے ہاتھ نہیں ڈبویا آپ نے ہاتھ باہر ہی رکھیا وقت دا بادشاہ وقت دا جڑا غوث سی مسند تے بیٹھے نے مسند تے بیٹھ کے تے انہاں آکھیا بیٹا ہاتھ ڈبو ولی بن جاؤ بابا جی میں کوئی ہور شے دا راہی ہاں آپ فرمایا پھر میرے قریب آؤ جی بیٹا کی گل ہے ہاتھ کیوں نہیں ڈبوندے فرمایا کہ بابا جی میں محنت کر کے کچھ حاصل کرنا چاہنا اچھا جاؤ جا کے تے مسجد نو پانی بھرو تے مسجد دا پانی بھی بھرو تے مسجد نو غسل بھی دو آپ ٹڑے ٹڑے آئے تے ایک کی برادران اسلام مشکیزہ پکڑیا اور مشکیزہ پکڑ کے نا تے اکو مشکیزے دے نال پوری مسجد نو غسل بھی دے دیتا تے ٹینکی بھی بھر دیتی
اکو مشکیزے دے نال میں قربان جاواں بچے میرے تیرے ورگے ویکھن والوں نہ بڑے پریشان ہوئے انہاں کہ یار کون ہے جڑا ایڈی رتبے والا ہے اکو مشکیزے نال سارا کچھ کر گیا او بابا جی دے کول گئے تے جا کے کہندے نے بابا جی جڑا بچہ تساں بھیجیا بچہ عام نہیں جے بابا جی مسکرا کے فرماتے ہیں بیٹا بلاؤ تے صحیح چیک کریے ہے کی چیز بلاؤ تو صحیح چیک کریے ہے کی چیز آپ برادران اسلام بلایا گیا حضرت شاہ حبیب قادری نے جدو بلا کے تے آپ غائب ہو گئے وقت دا غوث غائب ہو کے تے بچے دا امتحان لینا چاہتے ہیں ولیاں دے کپڑے امتحان ہوندے نا لیکن حضرت سلطان باؤ دے پیچھے ماں دی دعا سی اور ماں والے آکھے سبحان اللہ ماں دی دعا برادران اسلام وہ انج ہویا کہ برادر آپ غائب ہو گئے دور کسی علاقے میں جا کے تے حال چلانا شروع کر دیتا جدو حال چلایا تے پیچھے پیچھے حضرت سلطان باؤ سرکار بھی غائب ہو کے نا آپ نے جا کے انج بادو پکڑ لیا تے بادو پکڑ کے کہندے نے بابا جی حال تسی نہ چلاؤ حال میں چلاواں گا حال میں چلاواں گا آپ مسکرا پے مسکرا کے تے بادو تو پکڑیا تے آستانے تے لے کے آ گئے دوسری باری پھر غائب ہو گئے اور دور علاقے وچ جا کے تے بچیاں نو قرآن پڑھانا شروع کیتا قرآن پڑھاندے رہے پیچھے حضرت سلطان باؤ سرکار بھی غائب ہو کے پہنچ گئے ویکھ ماں دی دعا کڈے مقدراں والی ہوندی ہے پیچھے غائب ہو گئے جدوں پیچھے پہنچے جا کے ہاتھ جوڑے عرض کیتی بابا جی مینوں بھی قرآن پڑھایا جے میں بھی کچھ پڑھن آیا ماں آپ نے برادران اسلام پھر بادو تو پکڑیا آستانے تے لے کے آ گئے تیجی باری پھر آپ نے فرمایا بیٹا میں غائب ہو کے تے ہندوستان دی سر زمین دے اتے متھے دے اتے تلک لگانا شروع کر دیتا حضرت سلطان باؤ سرکار بھی پیچھے پیچھے غائب ہو گئے اور جا کے تے ہاتھ جوڑ کے عرض کرتے نے بابا جی مینوں بھی تلک لایا جے میں بھی کچھ لین آیا ماں آپ نے بادو تو پکڑ کے تے کہندے نے پتر مینوں تیری سمجھ نہیں آئی کہ میں تینوں پہچان نہیں سکیا کہ میں اگے تو پیچھے ایڈا مقام کیویں آستانے تے لے کے آ گئے فرمایا بیٹا زمین والے ویکھ تحت سرا والے ویکھیا بڑے نظارے کیتے لامکاندیاں بلندیاں والے ویکھ لامکاندیاں بلندیاں والے ویکھیا بڑے نظارے کیتے فرمایا بیٹا کوئی نظر آیا جے مسکرا کے کہندے نے بابا جی جڑے نظارے تسی اج مینوں پہ کراندے ہو اے سارے نظارے میں اپنی ماں دی گود وچ کر کے آیا وا اور عرض کیتی آپ فرماتے نے کہ بیٹا تو ماں تیری بڑی مقدرہ والی تیری ماں بڑی شانہ والی تیری ماں بڑی عظمت والی تیری ماں بڑی رتبے والی بیٹا تینوں مقام ملے ہے تیری ماں دے صدقے ملے ہے تیری ماں نیک سی فرمایا آج تیری ماں دے صدقے جیڑا مقام جس عمر وچ تو ہونے ایتھے آ کے جدا مقام شروع ہوندا ہے فرمایا تیرا مقام ہی ہوتے موک گیا تینوں بڑا عطا فرمایا ہے فرمایا تیرا کمال نہیں جس ماں نے تینوں دودھ پلایا ہے اس ماں کی دودھ ماما نیک ہومن تے پتر غوث اعظم ورگے ماما نیک ہومن پتر باہو ورگے پیدا ہوندے نے میں قربان جاواں میں بس کلوز کر دیا میں صبح 1 بجے اذان ہے میں بزرگ تواڈے نالوں زیادہ احساس ہے وقت دا الحمدللہ میں انی دیر تک گفتگو کرنی ہوندی جنی دیر مینوں کسی نے کہنا ہے میرا کوئی عادت نہیں مینوں حضور ضیاء الامت پیر کرم شاہ صاحب میرے سر دے سائیں نے مینوں سبق یہ آستانے تو اساں پڑھایا کہ بیٹا تانوں کوئی 18 منٹ آکھے تے تسی 16 تے تقریر ختم کر دو صبح 1 بجے اذان ہے مینوں انہاں دے وقت دا بالکل احساس ہے انشاءاللہ ایک بار تسی سارے آکھو نا سبحان اللہ جنی دیر بھی کوئی بندہ بولدا ہوئے کوئی نعت خواں ہوئے کوئی خطیب حضرت ہوئے نا انہوں سنی دے انہوں سن کے آکھی دے وقت 5 منٹ تھلے کی دے ہوتے کی ہوندا رہندا ہے لیکن علماء دی صحبت ایسی صحبت ہے دنیا دے ہوتے جس تو سونی صحبت ہی کوئی نہیں علماء دی مجلس بیٹھیا کرو علماء دی صحبت وچ بیٹھیا کرو چنگے بندے دی یاری ہیں جویں دکان اتاراں سودا پاویں لئیے نہ لئیے ہلے ہون ہزاراں مندے بندے دی یاری ہیں جویں دکان لواراں کپڑے پاویں کنج بئیے چنگاں پہن ہزاراں برادران اسلام اے صحبتاں بڑیاں مشکل لبدیاں نے ایک بار سارے آکھو نا سبحان اللہ صرف آخری ایک جملہ وقت دامج بڑا اختصار ہے ایک بڑی پری طرح سارے آکھو سبحان اللہ کہ ماں دی دعا میں کہنا کہ جس مقام دے ہوتے ماں دی دعا لے کے جاندی ہے اتھے کوئی چیز لے کے نہیں جاندی ماں دی دعا اتنی آلہ ماں دی دعا دے اندر اللہ نے بڑی تاثیر رکھی ہے برادران اسلام کیونکہ ماں دا وجود تیرے واسطے ٹوڑ دی پھر دی جنت ہے اللہ تعالیٰ اس جنت نو سمجھن دی توفیق عطا فرماوے اس جنت تے عمل کرن دی اور ادا ادب تے احترام کرن دی توفیق عطا فرمائے جرا جملہ بیان کرنا سی اللہ دے نبی نے فرمایا کہ صحابی عرض کیتے یا رسول اللہ سی کی کریے فرمایا تسی ماں دے پیو دا ادب تے احترام کریا کرو حضور جنوں پتہ ہی نہ ہوے کو تے ماں
ماں دے پیو کتھے وے؟ فرمایا کہ پھر انہاں دی قبر تے جایا کرو. حضور جنوں قبر دا ہی نہ پتا ہوئے, اللہ دے نبی نے فرمایا پھر دنیا تے لینا دو لا لیا کرو, ایک نو پیراں والے پاسوں چومو, ایک نو سر والے پاسوں چومو. انج لگے گا تسی ماں دے قدم پہ چوم دیو تے پیو دی پیشانی پہ چوم دے. ماں دے قدم چوم کے باہر نکلیا کرو, جو باپ دے ہاتھ چوم کے پیشانی چوم کے آیا کرو. کسے میدان وچ تانوں کوئی ٹینشن ہے, کسے دی دل آزاری نہ کریا کرو, کسے نو بھی پریشان نہ کریا کرو. شریک برادری ہوئے, پہنا برا ہومن, یار دوست ہومن, کسے دے بھی دل تکلیف نہ دیتی. حضرت نظام الاولیاء حضرت بابا فرید دے مرید نظام الدین اولیاء فرما برادران اسلام, آپ دے آستانے دے ہوتے دن ہفتے چ کنے دن ہوندے نے؟ کنے ہوندے نے؟ او بولو تے صحیح یار, کنے دن نے؟ 7 دن ہوندے نے ہفتے چ. 4 دن مسلمان جاندے سن دم کروان, 3 دن ہندو جاندے سن. تے جنہ 3 دناں وچ ہندو جاندے سن دم کران واسطے, آپ انہاں 3 دناں دے وچ گائے دا گوشت نہیں سن کردے, گائے ذبح نہیں سن کردے. بابا جی کیوں نہیں ہے ساڈے اسلام وچ حلال ہے گائے؟ فرماتے نے میں اس وجہ تو گائے ذبح نہیں کردا کہ ہندوؤں دی دل آزاری نہ ہو جاوے. اللہ دا ولی ہندو دی دل آزاری نہیں کردا. اسی تے مسلمان ہاں, اسی تے او امت ہے جس امت واسطے حضرت موسیٰ بھی دعا کر دے رہے ہیں, یا اللہ میں اس امت نبی دا امتی بنا دے. برادران اسلام اپنی اصلاح کریا کرو, نماز پڑھیا کرو, کسی دی دل تکلیف نہ دویا کرو. اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے. وآخر دعوایا الحمدللہ رب العالمین. آمین ثم آمین یا رب العالمین.